گھت، گھت، گھت کے میرا پتر گھت۔ ابا۔ جی۔ ہاں، دھپ لگی کھلوتی ہے نا پتر مڑ۔ اوئے ہوئے، اوئے ماں۔ ابا، ایہہ گوہے دی سواہ کیہڑی ہوندی ہے؟ ویکھیا؟ او پتر، گوہا دیرپا ہوندا اے، ہن بڑا بھکدا۔ ساری سواہ ہوئی پئی اے۔ او میرا پتر بھکدا جو پیا ہے۔ ابا۔ ہاں جی۔ تینوں میں آکھیا ہائی وی او گواڈیاں کولوں ککر منگ لویا تے کسے کولوں 400-500 روپے دے کے او چھنگا کے رکھ لویا۔ اگوں سردیاں آمدیاں پئیاں، تینوں پتہ۔ سردیاں تاں پتر وڑ آئیاں، سردیاں تاں بہوں زیادہ ہو گئیاں، مینوں تاں ہن پالا ہی بہوں لگدا۔ تے سردیاں توں ہٹ کے آئے، تیری وی ضرورت ہے حقے واسطے۔ انگارے موٹے موٹے ہوندے نے، پوری رات حقے مرنا وی کوئی نہیں۔ انجے گل۔ السلام علیکم پتریر صاحب، کی حال ہے؟ پتریر صاحب، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ماں نور، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ پاک دا شکر، الحمدللہ۔ ہور سنا؟ اٹھی ماں نور۔ ہاں جی۔ او چاہ چوہ بنا، اٹھی۔ کوئی نہیں چاہ دا رولا۔ نہیں، نہیں، اٹھی بنا توں، ایہہ تاں آندا رہندا رولا کوئی نہیں تے۔ ہور سنا؟ شکر اوہدی ذات دا ہے تے اوہدی ذات دا کرم ہے۔ شکر الحمدللہ اوہدی ذات دا بہوں کرم ہے۔ گزردی پئی۔ پتریر، گل انج ہے۔ اج تیرے بوہے تے میں ہور میں طرح آیا۔ خیر تاں ہے؟ اگے بس ملن گلن آ جاندا۔ ہاں۔ تے اج نا میں، ہاں، او جویں کوئی پیاسا ہوندا نا، ضرورت مند۔ ہاں۔ میں اس طریقے دا آیا۔ اچھا۔ ملنگی۔ پتریر، گل انج ہے۔ تینوں پتہ ہے، میتھے دھی ہے تے پتر کوئی۔ ہاں، ایہہ گل۔ ایہہ گل۔ ہر بندے دا روح کریندا ہے بھئی میری نسل ودھے۔ صحیح گل ہے۔ میتھے کوئی پتر ہووے، میرا بانہہ بیلی بنے۔ انجے گل۔ اوئے ہوئے، میں تیرے بوہے تے آیا۔ او توں کملا حکم کر، میں دھی وٹے ہی دے کے تینوں پرناواں پہلوں۔ کی ہو گئی؟ ایہہ نیویاں گلاں میرے اگوں پیا کرے نا۔ پتریر، گل انج ہے۔ ہاں۔ بندے بندے اگوں ہن جا کے میں جھگاں نا، تے او وی گل کائی۔ تے میں ٹر پمنا تیری پاروں۔ توں نہ ٹر۔ توں بہو۔ جتی لاہ کے منجی تے چڑھ بہو۔ ہاں۔ میری واسطے بالکل کداہیں نہ ٹر۔ ہاں۔ تے اچھا، ایہہ مینوں دس پتریر، ایہہ لازمی توں میرے نال ٹرنا ہے، مینوں لے جاونا ہے، بندے بندے اگوں جھگنا ہے؟ ایہہ لازمی ہے؟ نہیں، نہیں، میں کلا وگ جاساں۔ کلے دی لوڑ ہی کائی نہیں۔ میں آیا بیٹھا۔ توں اے ماں نور میری جھولی تے گھت۔ کداہیں جاون دی لوڑ ہی کوئی نہیں، بندے بندے اگوں جھگن دی لوڑ ہی کائی نہیں۔ ہاں۔ میں جو آیا بیٹھا اپنے پتریر دے گھر۔ ہاں۔ تے توں جیہڑا ہے نا، ہاں، ماں نور دا رشتہ مینوں دے۔ ہاں؟ بڑیا تیرے وچ عقل کوئی نہیں۔ ایہہ اوہ گل ہے نا، میں پتریر پتریر کر کے تیرے پچھے لگو ہویا۔ تے توں ہٹ کے اپنے دروی ویکھ تے ماں نور دروی ویکھ، بڑا کا گل ہے۔ ایڈی گل وی کائی نہیں۔ پتریر او پتریر نوں رشتہ دیندے رہندے۔ دوئی گل اے ملنگی، مینوں پتہ ہے میں ایڈا انھا مورا نہیں۔ میری عمر ڈھلی ہوئی، مینوں کسے نہیں دیونا۔ تیرے بوہے تے میں آیا، میرا پتریر ہے، تے میتھے پتریر مہربانی کر چھوڑیسیں۔ اوئے، او ساریاں گلاں جیون تیریاں صحیح ہن، لیکن بڑیا میتھے پتر ہے میرا، او جوان پتر ہے، میں اس توں پچھنا کوئی نہیں، کوئی حق کوئی نہیں بندا۔ بندا ہے حق پچھن دا، میں کداں پیا آہنا بئی نہیں بندا۔ تے ہن مینوں کوئی ولدا جواب نہ دیویں نا، میں انجے کوئی نوں اٹھی ہونا۔ یار، او توں گل کر چھوڑیے تے مارے ای سرے ہی سوٹا۔ ایں سرے ہی سوٹا ایہو جیہا جیون نہیں مریندا۔ تے ہن میں پتر نوں منیساں، ہیں، اودے نال گل بات کرینا۔ او منا کے مڑ تینوں کوئی ولدا جواب دینے آں۔ تے ایویں نہیں میں منگدا۔ اے نہیں بئی میں انجے منگدا پیا۔ تے ایتھے پتر بیٹھا نہیں؟ ہاں۔ او یار، توں میری دھی آل ڈھو چا۔ او میں کیتا ہویا سالی دھر۔ تے اس اپنی شوق توں آکھیا، ابا میں اداں ہی پرنیونا۔ ایویں میں اے گل کری تے میرے سرے ڈانگ نہیں مار دیونی؟ اس آکھنا، ابا ہر پاسے توں ٹنگ اڑائی ہوئی۔ اوہدا ہویا ہویا میری سالی دھیاڑ تے میں ادوں سا کول لے۔ میں تاں وٹے تے ہی تیار ہاں یار۔ نہیں، نہیں، ایہہ گل نہیں، تے اونج میں ہن منینا ہاں۔ راتی آوسی نا، اودے نال میں گل کریساں، میرا پتر آیا گل، میرا پتریر آیا گل کریندا۔ تے دھیاں گھر ہی چنگیاں لگدیاں، ہیں؟ بہرحال ملنگی سوچ لا، تے جیہڑا ہے نا۔ یار، جیہڑے بندے نوں میں گل کرنی ہے بھئی جیون میتھوں دھی منگن آیا، انہاں بندیاں ہی میری بے عزتی کرنی ہے بھئی، ایہہ گل چنگی نہیں۔ تیتھوں میں کیوں منگن آیا؟ اسے گل واسطے منگن آیا۔ ٹھیک ہے، وڈی عمر دا میں، میری عمر ڈھلی کھلوتی ہے، تے میں آس امید لے کے آیا بھئی مینوں اس دے چھوڑنی ہے۔ چلو ٹھیک ہے، توں جا تے میں مڑ پتر توں پچھ کے تینوں دسینا۔ تے کوئی چنگا سوچ کے پچھ گچھ کے دسیں۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے مڑ۔ ٹھیک ہے۔ ابا۔ ہاں پتر۔ او میں تاں چاہ پکائی ہے تے چاچا نکلیا جاندا ہے، خیر تاں ہئی؟ ہاں پتر، ہن کوئی کم یاد آ گیا ہے، کوئی کم کرنا سو جلدی۔ اچھا۔ او ادھر وگ گیا تے میں آن کے دے چا، تے میں پی لینا تے توں ہی پی لے۔ چلو ٹھیک ہے ابا، میں آن دینی۔ پتہ نہیں، میں آکھیا اچانک چاہ چھوڑ کے لگا گیا۔ او پتر، ہن کوئی گھر دا کم آہی، کوئی کداں کرنا ہے۔ اچھا ابا، میں چا لے آنی، تساں پی لو۔ ایڈی سوہنی میری دھی ہے، جیونی حد نہیں کر دتی۔ ہائے، ہائے، ہائے۔ گل سوچ کے تاں کرے ہاں، سوچ کے تاں میں سوٹا مارے ہاں، یکدم سوٹا مارے ہوئے۔ ہن دو دلیلاں ہاں، جے پتریر نوں نہ کراں تے تاں وی کم خراب ہے، جے دھی دلوں ویکھاں تے تاں وی کم خراب ہے۔ چلو۔ پانی پت بھر رکھے؟ ہاں ابا، بھر رہیا۔ آ گیا ادوں؟ آ گیا میرا پت۔ ٹھیک ٹھاک ہن سارے؟ سارے ٹھیک ہن۔ سنا مڑ کوئی گل بات، کی کردے؟ او میرا پترو، انج اس اٹھایا ہی کوئی نہیں مینوں۔ تے بہایا وی کوئی نہیں سی۔ کیویں کر کے؟ مینوں نہیں سمجھ آئی ابا، کی گل کردا پیا؟ او میں تینوں دسنا نا میرا پتر۔ گلاں میں ساریاں ہن کیتیاں۔ میں ساریاں گلاں ہن وکھائیاں۔ میں ہن ایہہ وی گل وکھائی ہے، میں کہیا انجے میں لین کوئی نہیں آیا۔ توں واجد واسطے میری دھی دا رشتہ لے لا۔ اس آکھیا نہیں، اوہدا تاں اگے میں کیتا ہویا ہے ماسی یار۔ تے اس تاں اپنے چاہ نال آکھیا بھئی میں او لینی ہے۔ تے ایہہ ہے بھئی موڑی میں واجد کول پچھ کے نا، تے میں تینوں ولدا دیساں۔ ابا ویسے نا ہے تاں بڑی عجیب جی گل، مینوں وی بڑی شرم جی آندی پئی اس گل دی کہ تسی اس عمر دے وچ ماہنور تے تہاڈا کوئی جوڑ تاں نہیں بندا، لیکن میں ہن تہاڈے اگے کجھ آکھ وی نہیں سکدی تہانوں کہ میں تہانوں کی آکھاں۔ کہ میں ٹکر پکاون واسطے تے لینی کائی نہیں۔ ہور ابا تینوں کی ہے؟ او میرا پتر، میں بھکھا اولاد دا۔ تے میں توں اتھے اولاد ہے نہیں؟ او میرا پتر، پتر تاں میتھے کوئی نہیں نا، ہر دا دل منگدا ہے بھئی میرے پتر ہووے، میرے موڈھے نال کھلووے، میرا بانہہ بیلی بنے۔ صحیح ہے۔ مگر ایہہ مینوں دس میرا پتر، ایہہ میں اپنی عمر دی ہن میں کدوں لئی؟ اوہ ڈیوٹی میں سارے کھلوتا، نانکے، دادکے، یہ وہ، جو دوست ہن، پھرولی کھلوتا انہاں نے۔ کدوں نہیں میرا مسئلہ حل ہویا؟ تے جے میرا باہروں مسئلہ کسے بڈھے نال حل ہو وی جاوے، تے بڈھڑ چ میں کی اولاد دیونی؟ اوئے اولاد تے ایہو جی چھوہر چ میں دیونی۔ تے امید ہے بابا ہاں کر دیسی؟ ہن اتھے مڑ لگ جاندا ہے پتہ۔ ولدا جواب تاں اس کو میں ہن دیونا ہی دیونا ہے نا۔ صحیح گل ہے۔ تے چلو اللہ بہتر کرسی، اگر نصیب وچ ہے تاں۔ ہاں میرا پتر، بس ایہہ گل ہے۔ میرے ولوں فرق کوئی نہیں ہے، جتھے تیرا دل کرے، توں جتھے چاہویں مینوں دے سکدا ہے، میرا کر سکدا ہے، میرے ولوں کوئی انکار نہیں۔ او میرے دھی، تیرا تاں بھلا ہووے۔ تے موں کو ولدا جواب آیا، اللہ کرسی کوئی خیر دی خبر آ جاسی۔ چلو اللہ کرم کرسی۔ تے ٹھیک ہے میرے پتر، چاہ دا گھٹ پکا۔ ہالا میں چاہ بنائی ہے۔ کھاندی کھاندی نوں کی ہو گیا؟ ابا، وہم کیوں بنائی رکھدا؟ او پترو۔ ڈاکٹر اکبر آیا گھر والوں۔ ہاں۔ او مینوں پیا آہندا، تیرے پیو نوں ہے وہم۔ ہاں۔ تے پرانا۔ اے چنگی بھلی اے، ساندل پاؤڈر دے گئی۔ اچھا، اچھا، اچھا۔ او گڑ دے وچ اینوں دتی رکھنی۔ ہاں۔ آ گئی سمجھ؟ اچھا، تیرے نال گل کرنی ہے پتر واجد۔ خیر ہووے۔ اگلے دے پتریر میرا جیون آیا۔ او تاں ہر ویلے ہوندا ہے۔ اس گل کیتی ہے، توں او سن۔ میں تینوں گل دس لواں۔ ہاں۔ میں اپڑ گیا اس گل تک۔ میں ایہہ کم کوئی نہیں، میں لینی ہے مسیر۔ میں او کوئی نوں لینی۔ او بڈھڑ میرے کان بیٹھی ہوئی۔ پتر، کا گل میری تاں سمجھ۔ میں کوئی نوں سمجھنی۔ میں پھاپو کوئی نوں لینی۔ او پھاپھو دی گل ہے ہی نہیں۔ اکھے پترے تیرے کول آیا ہاں۔ تے مینوں دھی دا ساکھ دے۔ او کس کولوں؟ اپنے واسطے۔ ابا، اوہدا دماغ خراب ہے کہ تیرا؟ او پتر، میں وی اوہنوں ایہہ گل کیتی کہ گل میں کیتی ہے، لیکن میرا پتر، جیہڑے ہوندے نے برادری، برادری جیہڑا نہ لگدا پیا ہووے، او وی او کر لیندے۔ ہن ایہہ کوئی نہ دیوے تے ایہدی پیڑھی تے تم ہوندی پئی۔ تم ہو جاؤس تے بھاویں اگ لگ جاؤس۔ برادری صرف اسی آں؟ او مسیر بیٹھے سو، ملویر سو، پھپھیر سو، انہاں دیاں دھیاں جا کے منگے۔ شرم کوئی نہیں سو آیا بگداڑے نوں؟ اوئے میرا پتر، موڑی پتریر بوہے تے۔ اوئے آئے ویکھ، چھڈ دیو انہاں گلاں نوں۔ دھی دی زندگی تباہ چ کیتی، کل نوں اس کوئی نواں چن چڑھیا تے آکھیا، چودی دھی بری آ، انھا ہے۔ نبھائی بیٹھا تے ہن پچھلے پارے او آندا پیا، او کدوں ہور توں جا کے لے لوے۔ اتوں پیا کرے، آکھے انج کر، میں مفت نہیں لیندا، میں دھی دینا واجد نوں۔ میں کہا، او تے بابا میرے سالے دے گھر منگے ہویا، میں کوئی نہیں۔ کیوں رتو نہ ہوئے دھی دی؟ تو مڑ آکھیا سی، ٹھیک ہے، میں او میں کدن ٹھیک آکھیا ہے؟ مڑ میرے کول کیوں پچھدا پیا؟ گل پیا کرے نا، میں آکھیا میں پتر توں پچھنا۔ کیوں اے گل وی اتنا شوشہ وی کیوں دتا ای اونوں؟ واجد یار میرا او پتریر، میں نہیں سکا جواب اونوں دیونا چاہیدا۔ میں تو نہیں دپدا سکا جواب۔ کوئی میرے دری ویکھیا کرو۔ میرا پتریر، میں جواب دتی رکھاں۔ کمال کرے۔ تینوں نہ کرن لگیاں شرم پیا آوندا ہے تے تیرے پتریر نوں دھیاں رنگی منگن لگیاں شرم نہیں آیا۔ حد نہ مک گئی؟ اساں انہاں دا لکھیا دیونا ہے؟ تے توں شروع ہو جانا، گل سمجھدا کائی نوں، اپنی ماری رکھنا۔ میں کو نہ تاں کائی نہیں کیتی۔ ایسے دا تاں پٹنا ہے بھئی، اونوں نہ کیوں نوں کیتی؟ اتھائیں اونوں آکھنا یا میں کوئی نوں دیونی دھی۔ او یار، میں نہیں نہ کر سکدا، تینوں میں اگلے کتنی واری تینوں سمجھا۔ کیوں نوں نہ کر؟ بڑے میرا پتریر ہے، میرے پیو دا پتر۔ پتریر لنگڑا، لولا، انھا، کانا، بڈھا ہووے، اونوں نہ نہ کرو، مگر ٹوری رکھ، ٹوری رکھ، ہٹ کے آکھیں میں کوئی نہیں دیونی۔ اونوں پہلے ہی آکھ میں کوئی نہیں دیونی۔ ٹھیک ہے یار، توں اپنی گل کرے نا، میرے اپنے ذہن دی گلاں، توں کوئی شروع ہو جانا ایک گل تے۔ میں کوڑ ماریا؟ میں غلط آندا پیا؟ اونوں ایک نا میرے بیٹھے آون دے، آ کے منگے میرے کول۔ توبہ۔ میں تیرے ول وگم دا۔ کیوں؟ بڑے کی سوچے موڑو۔ اوئے او بھائی، او کم بڑا خراب ہے۔ نو، نو، نو۔ او چھوہر نوں میں گل کیتی، او تے میرے گل پوندا ہے۔ او تے میرے بکھی پون لگ گیا۔ اس آکھیا، اے نہ کری پیا، میں تینی مار کتنا تے میں بہن دا ہی گھٹ بھر گیا۔ یار، اے ویکھ، میں تیری منت کریندا پیا ملنگی۔ میں آ تیرے گوڈے پہ دیندا پیا یار۔ او جیون یار، اس آکھیا ہے پتر میرے، ہن پتر میں آ جیڈا ہے۔ اس آکھیا ہے، میرا پیو توں مینوں اے دسو، اگوں دھی دری ویکھ تے جیون دری ویکھ۔ او یار، اے دس، او یار، تہاڈا احسان ہی اتوں ہو جاونا۔ یار، تینوں میری سمجھ نہیں تو آئی۔ زندگی چ نا، میری گل سن، میں ساری زندگی تیرا ممنون رہساں، ساری زندگی۔ او بھائی، او نہیں، او اس واڑے ہی نہیں وڑدا، توں رہن دے۔ گل سنے نا۔ ٹھیک ہے، توں تاں چپ کنڈ کر کے ٹر وگیا ہے نا۔ ہاں۔ تینوں یاد کوئی نہیں بڑیا جوانی دے وچ۔ او یار، تینوں کسے سدیا آئی، توں کتے کم گیا، انہاں آکھیا آئی، اور ساڈی گل سن جا، تے تینوں ڈک سٹیا نے۔ ہیں؟ تیری جا تے میں سر جا کے دتا ہے۔ او یار، او گلاں تیریاں ساریاں صحیح ہن۔ ہن او کنجر میرا پتر نہ منے تاں میں کی کراں؟ دس۔ جوان اولاد ہے، اس توں او گل پوندا ہے میرے۔ او جی ہن اے گل نوں ہو سکنی۔ ایں ویلا توں ڈنڈا گھتی رکھسیں۔ ٹھیک ہے۔ کدے؟ کی بنیا؟ تروڑ سٹی نے منگنی۔ تے ماسی تو انہاں دتا ہی سائے کجھ آ، پیسے، کپڑے، کانٹے، او۔ ہاں۔ واپس کر سٹی نس۔ کمال کر سٹیا نا۔ اونج ای کڑما اے۔ گونگیاں دے گھر اسیں سوہنیاں سوہنیاں سوانیاں ویکھیاں۔ تیرا جدے کردیاں نا مسیر تاں اے، اگوں فنش ای ہو جاندی۔ کوئی منہ تے کریم شریم لائی کر، کوئی آ بھوری ڈما۔ توں اودے جاندا تاں نہ رہیا موڑ موڑ، موڑ موڑ۔ اچھا۔ توں ہک دن وی جاندا سی، دوئے دن موڑ، تریے دن انہاں آکھیا ہونا بھئی گھر آؤ۔ کوئی لوڑ نہیں۔ تے کم دھندا کرن والے دیندے نے، جیہڑا گھر چڑھیا رہوے، اونوں نیڑے ہی کوئی نوں آوندا۔ صدقے آکھیا نے۔ چلو، چنگی پگ بنھ لئی اے۔ چلو، گل سنو میری، تہاڈے نال شادی ہوون دے، مڑ میں تیرا کدے کریساں۔ بھاویں کانی ہوئی، بھاویں گونگی ہوئی، بھاویں لولی ہوئی، تے بھاویں لنگڑی ہوئی۔ ٹھیک ہے، میں تیرا کرا دیساں۔ پریشان ہوون دی کوئی لوڑ۔ تیرے دو ترائے تھارے ہور ترٹنے نے، مڑ تیرا ہو جانا۔ واہ میرے اللہ، پرائے تے پرائے رہ گئے، اپنے ہی ساتھ نہیں دتا۔ کی ہو گیا ابا؟ کس طرح ساتھ نہیں دتا؟ کیوں پریشان بیٹھے ہوئے ہیں؟ او میرا پتر مڑ گیا نا منہ۔ ہاں۔ ملنگی آل۔ ہاں۔ ایس ویری نا او صاف نکر گیا۔ صاف نکر گیا؟ مینوں معلوم ہوندا ہے، میرے مقدراں چ اولاد کائی نہیں۔ اولاد ہوندی نا میرے مقدراں چ میرا پتر، تے میں رشتہ دے جانا۔ واہ، تیرے نصیب وچ پتر ہے، کیوں نہیں ہے؟ تے باقی رہ گئی جے تینوں انہاں جواب دتا ہے نا۔ میرا پتر، او ملنگی جواب نہیں، کوئی نہیں دتا۔ مڑ کس جواب دتا ہے؟ جیہڑا اوہدا چھوہر ہے نا واجد۔ ہاں۔ او نہیں منیندا پیا۔ میں اک واری آپ جانی ہاں بابے کول، میں ویہنی ہاں بھلا کیویں۔ او نہیں، او بے حیا جیہا چھوہر ای۔ تے اودے نہ جاویں، انجے ویلا بے عزتی نہ کر لئی۔ میں کیہڑا اودے نال گل کرنی ہے؟ میں تاں بابے نال اپنے نال گل کرنی ہے جا کے۔ بابے نال میرا پت کرنی ہے، آخر واجد دا پیو ہے او۔ اودے تے اودے فرق ہے ڈھیر سارا۔ میں اودے نال کوئی نہیں جا کے گل کرنی۔ اک واری مینوں جاون تاں دے نا۔ میرا پت، انجے ضد کریندی پئی ہے۔ مینوں تے کائی نہیں گل معلوم ہوندی پئی۔ ہو جاسی تینوں معلوم جس لے میں ہو کے آ گئی۔ رشتہ نہ دیوے نا، تے میں اوہدا بوہا کوئی نہیں چھڈنا۔ اگر تیری بے بھرمی ہو گئی، تے میں اوہدے موئے دے منہ توں لڑ وی کوئی نوں لانا۔ ایہو جی سوچاں نہ سوچ۔ کوئی گل نہیں، اگر انہاں ہاں کیتی یا نہ کیتی، ایہدے چ کوئی نہیں میری بے او میری دھی دی بے بھرمی ہو جاوے اتھے، ایمان دی کر، تے مڑ میں انہاں دے بوہے تے جاون جوگا ہاں؟ ہلا چلو، ہاں تاں کرنا اک واری توں مینوں۔ ہلا ٹھیک ہے، توں ضد کیتی کھلوتی ہیں، وگ جانا۔ ہلا چلو ٹھیک۔ ہاں۔ کوئی ودا ہے؟ پتر کی حال ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ٹھاک۔ تسی سناؤ؟ میں تاں ٹھیک ہاں میرا پتر۔ ہور طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ ہلا میں توں نہیں پچھیا میں کیویں آئی ہاں۔ پتر کیویں آئی؟ تہاڈے کول میرا ابو آیا ہے ہک کم واسطے بھلا۔ او میرا پتر، او کم نہیں ہو سکدا۔ میں کلا تاں ہن ڈبنا تے او میں کم کر لواں۔ میرا پتر جوان ہے، میں کیویں انہاں آکھاں؟ مینوں پتہ ہے بڑا مشکل ہے کم۔ میرے ابو تے ماہنور وچ بڑا فرق ہے، زمین آسمان دا فرق ہے۔ لیکن ہر دھی دی خواہش ہوندی ہے کہ او اپنے پیو واسطے سب کجھ کرے، او جیہدے وچ اوہدے پیو دی خوشی ہووے۔ تے میں تہاڈے کول آئی ہاں، تہاڈے اگے ہتھ وی جوڑدی ہاں۔ تے تسی آکھو تاں کہ میرے پیو دی اک خواہش آ کہ اوہدا وی اک پتر ہووے، اوہدی نسل ودھے۔ میں اس دی وجہ توں صرف تہاڈے کول آئی ہاں۔ مہربانی تہاڈی، تہاڈا احسان ہوسی ساڈے اتے۔ تسی نہ نہ کرو۔ میرا پتر، میری گل سن، میں پتر دے ہتھوں مجبور ہاں، ہور ٹینشن مینوں کائی نہیں۔ اگر پتر میرا من جاوے نا، تاں میں دے ہی چھوڑنی ہے۔ تسی ہاں کر چھوڑو، او تاں آپے ہی فیر من جاسی نا بعد وچ۔ جدوں تسی ہاں کر چھوڑنی ہے، آپے ہی او صحیح ہو جاسی بعد وچ۔ میرا پتر، میں پتر دے ہتھوں مجبور ہاں، میں کجھ نہیں کر سکدا۔ تسی آہندے ہو تاں میں تہاڈے پیریں۔ او نہ، نہ۔ اٹھ میرا پتر۔ ایہہ تے توں ظلم کر چھوڑیا میں تے۔ ایہہ تے توں میں تے قہار ہی ڈھا چھوڑی۔ کی ظلم گھتے؟ کی ہویا؟ کی گل ہے؟ ابا، توں دس کی گل ہوئی ہے؟ میرا پترو، جیہڑا دھیاں والا بندہ ہوندا نا، او تاں مویا مکا بندہ ہوندا۔ ہن فتویٰ میرے پیر تے پٹکا سٹیا، اپنا اتلا سٹیا، تے مینوں پیو واسطے تیرا رشتہ دے۔ ہن میں دو امراں وچ مجبور ہاں۔ ابا۔ نہ ہی نہیں کر سکدا۔ توں کی چاہنا ایں؟ توں اپنے دل دی گل مینوں دس۔ میرا پتر، میں تاں چاہنا فاطمہ میری دھی ہے، ایہہ میرے بوہے توں خالی ہتھ نہ جاوے، خالی ہتھ نہ جاوے۔ ابا، ادھر ویکھ، اگر توں چاہنا نا کہ میری دھی خالی ہتھ نہ جاوے، تے میں وی چاہنی ہاں کہ میرے پیو دی اکھاں دے وچ ہنجو نہ آوے۔ جیویں میرا پیو آکھسی نا، مینوں اوہ فیصلہ قبول ہوسی۔ سچی؟ ہاں ابا۔ جا فاطمہ، میرے دلوں ہاں۔ فاطمہ، توں خوش ہو کے جا۔ بہت بہت شکریہ تیرا نور، توں میری لاج رکھ لئی ہے تے تہاڈی وی بڑی بڑی مہربانی، تہاڈا بہت وڈا احسان ہے میرے۔ اتھے میری مہربانی نہیں، اتھے میری دھی دی مہربانی۔ میں اتھے وی تے توں اتھے وی۔ سمجھ آئی؟ فاطمہ، توں ہن نا خوش ہو کے جا۔ ہاں، میں بہت خوش ہاں ہن۔ میں ہاں کر دتی نا۔ بڑی خوش ہاں میں۔ توں ہن جا۔ خیر ہے، کجھ وی نہیں ہوندا۔ دھیاں قربانیاں دیندیاں آئیاں۔ اگر میرے پیو دی اسے گل دے وچ خوشی ہے نا، تے مینوں ایہہ گل منظور ہے، کجھ نہیں ہوندا۔ چاچا جی، مونو۔ آئیے میرا۔ میں آ گیا۔ مینوں ایہہ دسو، کوئی میرے پیو دا تیرے نال ودھ ہووے؟ نہیں۔ کوئی میرا؟ نہیں۔ میں کدی تیری بے حیائی کیتی ہووے؟ نہیں، کائی نہ۔ توں کیوں کردا پیا؟ کیہڑی بے حیائی میں کیتی یار؟ ایہہ حیا ہے؟ توں دھیاں رنگی نال پیا آہنا میری شادی کرو، شادی کرو۔ تیری دھی، اگر کوئی بوڑھا بندہ تیری عمر دا یا تیتھوں وڈی عمر دا منگن آ جاوے، دس، ایمان دی گل کر۔ ایہہ مینوں دس، تیرا پیو رنڈون ہے؟ ہاں، رنڈون ہی ہے۔ رنڈون ہے۔ میرے بوہے تے ڈھول آ، میری دھی لے جاوے۔ توں پتہ ایہہ گل کیوں کیتی؟ کیونکہ اس او کرنا کوئی نہیں تے میں ایہہ ہوون نہیں دینا۔ نہ میں ایہہ ہوون دیونا بھئی تیری دھی میرے پیو دے گھر ہووے، تے نہ میں ایہہ ہوون دیونا بھئی میری بھین تیرے گھر ہووے۔ چپ کر کے نا میرے پیو نوں آکھ، میری صلاح رہ گئی۔ یار، اس توں نیویں کہ گل ہے جیہڑی میں تینوں کر چھڈی؟ میں ایہہ گل نہیں مندا۔ کیوں میری بہن دی زندگی خراب کرن کر تلیا؟ اوئے اللہ اللہ کر، او پچھلا پہر ای۔ او کناں تے تاں دھیاں وی نہیں ہوندیاں تے گزارا کر جاندے نیں۔ تینوں ایہہ ہلکے وڑ گیا بھئی توں آہنا پتر دی۔ اچھا، میری بھین چوں دھیاں ڈیون لگ جان، مڑ کی کرسیں؟ توں لکھائے ہوئی ہے بھئی توں پتر ہی ڈیونے؟ تینوں پتہ ہے بھئی دھیاں ہی ڈیونیاں۔ چاچا، میرا دل ہے بھئی چاچے بدری والی لمٹ کراس نہ ہووے۔ مینوں اپنی بھین بہوں پیاری ہے۔ میتھوں اکو اک بھین ہے کائنات تے، میرے کول ہور کجھ وی نہیں۔ تے میں اپنی بھین دی زندگی خراب ہوندیاں نہیں ویکھ سکدا۔ میں تیری او پینی چ پیساں بھئی توں ساری زندگی یاد رکھسیں بھئی میرے نال اس کیتا کی آ۔ چپ کر کے نا میرے پیو نوں جا کے آکھ بھئی پتریر، میری صلاح رہ گئی ہے، جوگا چھڈ۔ اگر میں تیرا بھتریا تاں مینوں بھتریا ہی رہن دے۔ جس ویلے میں تریا بنیوم نا، مڑ ویکھسیں میں تیرے نال کیتا کی ہے۔ کمال ہے بھائی، اینوں بڑا وٹ چڑھ گیا۔ لکڑی وی سنی این پئیاں باں، ایہہ سوچیندی میں بلسن کیویں۔ چلو خیر کوئی نہیں، ٹل لئیے۔ بل وئی۔ نوری، ابا کی پیا آہندا؟ بھئی توں آکھیا میں کردی ہاں؟ ہاں۔ میں تاں پہلے سمجھیا بھئی ابے ہاں کیتی ہے۔ توں ہی کیوں ہاں کیتی؟ توں مینوں ایہہ دس، دھیاں کولوں برداشت ہوندے نیں پیو روندے؟ ہیں؟ او نوری، سمجھ، او جٹ اک رنا ہے تے توں ایہہ ساری زندگی روونا ای۔ او جانے میرا بھرا، اگر میں ساری زندگی روونا ہے نا تے میرے پیو ہسنا ہے، مینوں او منظور ہے۔ ایہہ ساری زندگی دا روون، جیہڑی میری ساری زندگی دے ہنجو آونیاں نا، او پیو دی ہنجو توں قربان۔ میں میرا بھرا نہ کوئی نہیں کرنی، مینوں ایہہ رشتہ قبول ہے، قبول ہے۔ بھائی، بھائی، کیوں روندا پیا ایں؟ ہن مینوں پتہ لگا کہ ماں پیو پتراں نالوں دھیاں نال کیوں پیار کردے۔ بھائی۔ مینوں پہلے ایہہ دس، صحیح صحیح دس۔ ہاں۔ اگر میرا پیو مینوں آہندا بھئی ایہہ لُلھی، لنگڑی، بڈھڑی، کانی، کالی، کسے نال شادی کر، توں روکنا کہ کوئی نہ؟ میں روکنا ہائی۔ تے میں وی روکدا پیاں، اگ چ نہ پاؤ نوری۔ بھائی، کوئی ابا پتہ نہیں کتنے سال زندہ رہسی۔ کوئی ایسے رشتے ہوندے نیں، اوہ بچاونے پوندے نیں۔ کجھ پاون واسطے کجھ کھوونا پوندا، کجھ کھوون واسطے کجھ پاونا پوندا۔ اوہ جانے، کجھ نہیں ہوندا۔ اگر میری قربانی ایہی لکھی ہے تاں مینوں دیون دے میرا بھرا۔ کجھ نہیں ہوندا، کجھ نہیں ہوندا واجد بھرا۔ آ ویکھیں، خدا دا ناں من۔ میں جیندیاں جی نا، میں موئے ہوئے ہوندا، میں تیرا بھرا نہ ہوندا تے مڑ تینوں اگ چ سٹیندا۔ واجد، ایسا کوئی کم نہ کریں کہ جتھے ساڈے پیو نوں تکلیف ہووے۔ ایہہ میں سارا کجھ اپنے پیو دی خوشیاں نوں کردی پئی آں، مینوں کجھ نہیں ہوندا۔ کوئی نہیں خوش، اوہنوں مجبور کیتا گیا، اوہنوں بلیک میل کیتا گیا، ایموشنل بلیک میل کیتا سی۔ توں دس، ہک وی ہاں ہو گئی ہے۔ توں صبر کر جا، توں اگاں اگاں تاں ویکھ بھئی کی ہوندا ہے۔ نہیں۔ واجد، میری گل سن۔ کسے دی وی نہیں سننی۔ واجد، میری گل سن، خدا دا، اج اوہ آندے پئے نیں، کوئی ہنگامہ نہ کریں، خدا دا ناں من، نہ شور شرابہ کر، نہ تھیاں دے وچ گند مچا۔ واجد بھرا، واجد، تینوں آ۔ واجد۔ ٹھیک ہے۔ پیو نوں آکھ، میری اک گل منے، میں تیرا رشتہ اوتھے کردا۔ ہن کیہڑی گل بھائی واجد؟ میں ٹائم تے دسساں۔ او مینوں دس تاں سہی کی گل اے۔ اوئے میرے اللہ، میں ہن کی کراں؟ ایہہ ہن جذبات وچ آ گیا، اس کسے دی وی نہیں سننی۔ وے واجد کھلو۔ اگلی وار واجد جا نکلے میرے یار۔ ہاں۔ واجد تے مینوں تے بھراوا صحیح تینوں دساں، اس تے مینوں چنگیاں سنائیاں۔ چنگیاں۔ جیویں چنگیاں نہیں ہوندیاں۔ ہاں۔ با میں مڑ کی آکھنا ہے؟ میں چپ کر گیا۔ میں آکھیا ہن او چھوہر چتر ہے، لوا خون ہے۔ تے لوا خون ہمیشہ جوش مریندا رہندا ہے۔ تینوں میں اگلے دن ہی آکھیا ہی بھئی چھوہر میرا ہے جوان۔ جی ہاں۔ میں اس توں کیوں کنترینا؟ اس توں بھیڑا پمنا بھئی کم خراب نہ ہو جاوے۔ کسے ٹائم ہی کم خراب نہ ہو جائے۔ اخیری مڑ میں منت کرنی ہی پئی ہے۔ ہاں؟ چلو مڑ میاں تیرا بھلو ہووے۔ ابا۔ ہاں پت۔ میری اک شرط ہے۔ اوئے، پہلوں ایہدے کول معافی منگ۔ تے ہن جوائی نہیں، نہیں، کوئی نہیں معافی منگا۔ او نہیں، کائی نہیں لوڑ، او آکھیا نہیں۔ او ٹھیک ہے، او پتر ہے میرا۔ او کائی نہیں لوڑ معافی شافی دی۔ ابا۔ ہاں۔ نکے ہوندے تے سندے پئے آں بھئی بندے اپنے ڈھڈ تے ہتھ مریندے۔ تے میری اک شرط ہے، مڑ اے بیشک دی اگلے جمعے نوں آ کے نا، سانوں برادری نوں دسن دی کوئی نہیں لوڑ۔ ایہہ لاڑے نوں اساں دتی۔ نہ اساں کسے نوں سدنا، نہ کسے نوں سدے۔ چپ کر کے آ کے نا نکاح کر کے لے کے وگ جاوے۔ پر میری اک شرط ہے، او مننی پوسی۔ میری گل سن واجد، تیری جیہڑی شرط وی ہووے نا، میں او منن نوں تیار ہاں۔ دیکھ لویں۔ میں تیرا چاچا ہاں، خدا دے بندیا، کو میں غیر ہاں، میں تیری شرط نہ مناں؟ اور آ۔ اے میرا کی لگدا ہے؟ اے میرا مسیر ہے۔ مسیر وی ہے تے سالا وی ہے۔ سالا وی ہے نا، میں انہاں نال ٹکنا۔ ہاں جی، ہاں جی۔ توں انج کر، ایہدیاں وی ترے چار منگنیاں ہوئیاں تے وچارے دیاں ترٹ گئیاں۔ ہاں۔ تینوں پتریر بہوں پیارا ہے نا؟ بڑا۔ پیارا ہی نا؟ ہاں۔ اے میرا مسیر ہے تے مینوں اے ایویں پیارا ہے، جیویں تینوں پتریر پیارا ہے۔ پاپا این چا دیوے، ساڈے والا آپ ٹک لوے۔ واجد، توں مینوں گال کڈھی۔ میں ابا اینوں گال کدوں کڈھ؟ ایڈی میری دھی گئی ہوئی نہیں جو میں گونگے باتے نوں میں دے چھڈاں۔ گونگیاں باتیاں واسطے نہیں۔ شرم تے حیا تے نہیں آیا ایہہ گل کرن لگیا؟ واہ جیون واہ، کیا بات ہے، میں من گیا تے۔ اے راتی کی آکھیا میں؟ گل، او چھوہر تیرا ہی امتحان لینا۔ او امتحان توں پاس ہو گیا، توں فیل ہو گیا۔ یعنی ساڈی دھی نہیں، تیری دھی بہوں پیاری۔ ابا، لوکاں دیاں دھیاں جیہڑیاں نا، او لوکاں دیاں ہی ہوندیاں ہن۔ بھاویں بھرا دی ہووے، بھاویں پتریر دی ہووے تے بھاویں مسیر دی ہووے، اپنیاں دھیاں بہوں پیاریاں ہوندیاں۔ اپنیاں دھیاں کن شہزادے، ہاں۔ تے تیری دھی کن آپ ڈکا کھلوتا۔ ہائے ہائے۔ گل تاں توں گوڑ نہ چھوڑی۔ میں تینوں کی آکھیا؟ توں مینوں صحیح آکھیا۔ اے اپنے ڈھڈ تے ہتھ مریندا پیا۔ توں آکھیا نہیں، میرا پتریر ہے، میرے بھرا پیو دی نسل پئی جاندی۔ ہاں۔ ویکھیے، اے میری ماں دی نسل نہیں۔ ٹھیک ہے، نہ مارو چن کے۔ اٹھی فاطمہ، اٹھی چلی۔ چل۔ میں تے بڑا تینوں دے چھوڑی ہے۔ بس ٹھیک ہے یار، ٹھیک کیتا نے جی، میں جیہڑی دتی نے، او اساں ویکھ لیا۔ ہاں۔ آئے ہوندی نہیں گلاں۔ اکھیں کھلیاں نہیں؟ اکھیں کھل گئی۔ میری دھی بڈھڑیاں واسطے آئی۔ ابا، گل بڈھڑے لوے دی نہیں۔ توں جو اونوں ویندا پیا۔ میں تینوں راتی کی آکھیا، میں اونوں ازماونا ہی۔ ہاں۔ توں آکھیا، کیویں ازماونا ہی؟ میں آکھیا، تینوں ٹائم تے دسیساں۔ بالکل انج گل۔ اس نال میں کوئی نہ کرنی، میری وی توں پتریر ہے۔ مینوں پتہ، مینوں پتہ۔ لیکن تینوں وکھایا ہے، تیری اکھیں توں پردے ہٹائے نے۔ بھئی اے لوگ دویاں دی دھیاں نوں کجھ نوں سمجھدے۔ اپنی دھیاں کن راجے مراجے والی سوچ رکھدے ہی نہیں۔ بالکل، بالکل۔ میری دھی شہزادیاں دیونی۔ میری دھی سکھی ہووے، سوہنا مرد ہووے، نال ٹردا آمدا سوہنا لگے۔ تے میں بندیاں کی آکھنا ہے؟ او ملنگی بڈھن نوں چا دتیا۔ ہن میں اتھے راضی؟ راضی، راضی، راضی میرا پتر۔